لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد جو قطرے کو سمندر کر دے اسے رحمان کہتے ہیں جو اشکوں کو گوہر کر دے اسے رحمان کہتے ہیں جو گداہوں کو سکندر کر دے اسے رحمان کہتے ہیں اور جو یتیموں کو پیغمبر کر دے اسے رحمان کہتے ہیں
کھلے رحمت دے دروازے نے گناہگار واسطے آیا بن کے قرآن شفاعت بیمار واسطے کھلے رحمت دے دروازے نے گناہگار واسطے آیا بن کے قرآن شفاعت بیمار واسطے جانا ہے ایتھوں بندیاں زندگی گزار کے جو کچھ بھی تینوں ملیا اوندے نام تو وار دے رب مشکل وچ سہارا لاچار واسطے رب مشکل وچ سہارا لاچار واسطے آیا بن کے قرآن شفاعت بیمار واسطے سچی توبہ کر کے بھائیوں جیڑا رب دے در تے آندا رب اس دے گناہاں نوں بھائیوں ہے نیکیاں وچ بدلاوندا الا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما سچی توبہ کر کے بھائیوں جیڑا رب دی ڈر تے گاوندا رب اس دے گناہاں نوں یارو ہے نیکیاں وچ بدلاوندا تیرے سجدے رکوع ہونے چاہیے نے غفار واسطے یعنی سجدہ کیوں کرنا چاہیے کچھ بولو جی اللہ نو کر دیو کیوں کرنا چاہیے اجے بھی سارے بھی بولے گل ڈرن والی بھی کوئی نہیں شرم والی بھی کوئی نہیں سجدہ کیوں کرنا چاہیے تے رکوع کچھ بولو رکوع تے قیام کی حالت تیرے سجدے رکوع ہونے چاہیے غفار واسطے کھلے رحمت دے دروازے نے گناہگار واسطے ہر جدوں کوئی
و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فضل الرسول دانائے سبل مولا کل ساری کائنات سردار پیغمبر میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے کہ جنہ دا نام نامی اسم گرامی سن کے جڑا آپ دے درود پاک نہیں پڑھدا جبریل امین نے بد دعا کی تھی آمینہ دلال نے آمین آکھی اللہ اس بندے دی دنیا اور آخرت تباہ و برباد کر دیو جس بندے کی زندگی کے اندر آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا پیارا نام آیا تو اس بدبخت نے آپ دے درود نہ پڑھیا بڑے خوش نصیب ہو جڑے مغرب کی نماز پڑھ کے اللہ دے اس پاک گھر دے اندر تشریف فرماؤ یقیناً بڑیاں قسمتاں والے ہو کہ جنہوں اللہ نے اپنے گھر دا مہمان بننے دی توفیق عطا فرمائی اپنے نصیبے تے خوش ہو اور اللہ دا شکر ادا کرو کہ اللہ سی اس قابل تے نہیں سا کہ تیرے ڈیرے تے تیری گھر دے مہمان بن دے اللہ تو مہمان بنائے تیرا لکھ لکھ شکر ہے اللہ ساڈا ساریاں دا ٹھکانہ قبول فرما کے سانو 5 وقت دا با جماعت پکا سچا نمازی بنا دے حضرات جس جگہ تے تسی تشریف فرماؤ اللہ دی پوری کائنات اندر اس جگہ نالوں افضل جگہ اللہ نے اور کوئی نہیں بنایا فرمایا دنیا کائنات اندر بہترین جگہ اللہ کا گھر مسجد جیڑا بندہ اللہ دے گھر چ آ کے بیٹھ جاتا ہے کوئی ذکر و اذکار نہیں کرتا بس چپ کر کے آ کے بیٹھ جاتا ہے کالی کملی والے نے فرمایا لوگوں جب تک بیٹھا رہتا ہے مالک اس کے گناہوں معاف فرماتے رہتے ہیں اور اللہ دے نبی فرماتے نے لوگوں کل قیامت کا دن ہوئے گا اللہ دے عرش تو علاوہ کوئی سایہ نظر آنا نہیں اللہ اونا لوگوں کو اپنے عرش کا سایہ دین گے جنہ کا دل مسجد کے نال جڑ جاتا ہے اذان تو پہلے آگے بیٹھے نہیں تھے نماز تو بعد بیٹھے نہیں تھے ایسے لوگوں کے بارے آمینہ دلال فرماتے نے لوگوں کل قیامت والے دن جدو ماواں اپنے حمل گرا دینگیاں باپ بچیاں کو پہچانن تو انکار کر دیں گے وہ دنیا والے ہو انہاں دوواں ہستیاں نالوں زیادہ بندے نال کوئی پیار کردا ماں تے باپ قیامت والے دن بھول جان گے آدم تو لے کے عیسیٰ علیہ السلام تک ہر نبی کہہ رہے ہیں رب نفسی رب نفسی اس گئے گزرے عالم دے اندر اللہ اعلان کرنگے این جیرانی اوہ میرے ہمسائے کتھے دے میرے گوانڈے کتھے دے اللہ تیرا تے ہمسری کوئی نہیں تیرا تے ہم پلائی کوئی نہیں تیرا گوانڈی کون رب کائنات اعلان کرنگے لوگوں دنیا تے میریاں مسجدانوں آباد کرنے والے میری گوانڈی ہیں کیوں جی اللہ کا گوانڈ چاہیے رہنے انشاءاللہ محبت نال پیارے پیارے ہونٹ کھولو تے کہہ دو انشاءاللہ ہن اللہ دے گھر چ آ گئے ہو تے اللہ دے ذکر نال اپنی زبان نو تر رکھنے نبی پاک دا نام آئے گا بار بار تے تسی درود پڑھنے
نہ پڑھو گے تو بد دعا دے مستحق بن جاؤ گے. اگر پڑھتے رہو گے 10 رحمتاں 10 نیکیاں 10 درجے 1 درود تے انشاءاللہ مل جان گے. حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آمینہ دے لال نال پیار کرنے والے ہو. میں اللہ دے شکر تو بعد شکر گزار ہوں انہاں بھائیاں دا جنہاں دی وساطت نال میں تواڈے چہریاں دی زیارت کر رہا. دعائے اللہ اج دے پروگرام واسطے جنہیں جنہیں جنی بھی محنت کی اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما کے اللہ سانو اخلاص دی نعمت نال مالا مال فرما. میں قرآن کریم کی ایک آیت مبارکہ تواڈے سامنے تلاوت کی تھی. اللہ کریم نے اس آیہ مبارکہ دے اندر اعلان فرمایا ہے اے لوگو جڑے ایمان لے کے آئے اللہ تے رسولاں تے انبیاء تے کتاباں تے فرشتیاں تے آخرت تے قو انفسکم واہلیکم نارا. کوئی آپ بھی بچنا ہے تے گھر والیاں نو بھی بچانا ہے جہنم دی اگ تو. اللہ یہ جہنم دی اگ تو ایڈی خطرناک ہے جہے تو تسی خالق بچن کا حکم دے رہے ہو. فرمایا وقودها الناس والحجارہ دنیا دی اگ جلدی ہے لکڑیاں نال کوئلیاں نال گیس نال کاغذاں نال. اللہ نے جڑی اگ بنائی ہے ان دا ایندھن اللہ نے انساناں تے پتھراں نوں بنا دیتا ہے. لالا موسیٰ دے رہنے والوں ہر بندے دا ایمان ہے کہ مر جانا. کیوں جی بھائیو میں اتنا سفر کر کے آیا ہوں میرے سوالوں کا جواب دیو. مر جانے سارے مر جانے اور آخرت دے بھی ایمان ہے ہر مسلمان دا کیونکہ جنہا آخرت دے ایمان کوئی نہیں وہ مسلمان کوئی. مرنا مر کے اٹھنا تے رب نو جواب دینا ہے یا جنت دیتی یا دوزخ ہے. حضرات دوزخ کیا ہے؟ دنیا دی اگ بل دیئے تے چانن ہو جاتا ہے. پر آمینہ دے لال فرما دے رہے اللہ نے جہنم دی اگ نو 3000 سال جلایا. اندھیرا ہی اندھیرا ہے روشنی دی کرن نظر کوئی نہیں آؤگی. اللہ دا قرآن کہتا ہے لالے موسیٰ دے رہنے والے ہو میں بیان سیدھا رحمی کرنی ہے بیان میں صلاح معاشرہ ہی کرنا ہے لیکن میں تھانوں پہلے اس جہنم دا تعارف کروا دے ماں کہ جیڑی رب نے قطع تعلقی کرنے والے واسطے تیار کی ہے جیڑی رب نے مجرمہ واسطے تیار کی ہے. اللہ دے نبی فرما دے نے کائنات والے ہو اس جہنم دے اندر جیڑا ایک باری چلا گیا 50,000 سال تو پہلے انہیں باہر آنا. کئی لوگ کہتے ہیں اسی اپنے گناہاں دی سزا بھگت لواں گے بھگت کے پھر چل جاواں گے. ان جہنم کانت مرصادا للطاغین مآبا لابثین فیہا احقابا. محدثین فرماتے ہیں 50,000 سال تو پہلے کوئی جہنم چوں باہر آ سکتا نہیں آ سکتا. ہوں اس جہنم کے اندر لے جان والے 3 کام زیادہ نہیں ٹائم زیادہ ہو جائے گا. 3 کام میں تواڈے سامنے رکھنے نے 3 کام میرے سمیت تسی سارے نے ایک باری جھاتی مار دیے کہ کسی اے کام اسی تے نہیں کرتے. وہ 3 مین کام پہلا نماز دا چھڑنا. جیڑا بندہ نماز نہیں پڑھتا جہنم اس بندے دی پکی. دوسرا قطع تعلقی اور تیسرا چگلی اور غیبت جیڑی ساڈے معاشرے کے اندر عام ہے. دعا کریو اللہ تینوں تیری رحمت دا واسطہ میں بڑا گناہگار ہاں اللہ مینوں قرآن و سنت کے مطابق صحیح صحیح بیان کر کے پھر عمل کرن دی توفیق عطا فرما. کیوں جی
رب کو عمل دی دعا منگیا کرو، کیونکہ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی۔ یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے۔ سب تو پہلا گناہ نماز دا چھڈنا۔ نماز کی ہے؟ آمینہ دے لال فرماندے نے نماز میری اکھاں دی ٹھنڈک ہے، نماز میری اکھاں دی ٹھنڈک ہے۔ لوگ قرآن و حدیث سنتے جائے ہو، جدو قرآن پڑھا دل کرے تو سبحان اللہ کہہ رہے ہو، لیکن جدو نبی پاک دا نام آئے تے ہاتھ جوڑ کے اپیل ہے، تسی بڑے محترم ہو، بار بار تو کہنا مناسب نہیں، تسی محبت اور پیار نہ میرے نبی تے درود پڑھنے۔ ویکھیو اللہ دی قسم رب دیاں رحمتاں کیویں وسدیاں۔ حضرت محمد الرسول اللہ، ایک باری پھر پڑھ دو، صلی اللہ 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 میں قربان جاواں۔ حضرات دی وقار ذرا غور کرو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا کلمہ پڑھنے والوں، میرے نبی دی اہل بیت نال پیار کرنے والوں، میرے نبی دے صحابہ نال پیار کرنے والوں، نبی دیاں بیویاں نو ماواں مننے والوں، مسلمانوں، رب کائنات نے قرآن کریم دے اندر اعلان فرمایا، یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارۃ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ رب کائنات فرماتے نے مومنوں، آپ بھی بچنا ہے، اپنے گھر والوں نو بھی بچانا ہے، اپنے امی ابو نو بھی بچانا ہے، اپنے بہناں بھائیاں نو بھی بچانا ہے۔ مومن کیا ہے؟ انہوں کیا ہے جڑا اگلے واسطے بھی وہ چیز پسند کرے، اپنے بھائی واسطے اپنی بہن واسطے وہ چیز پسند کرے جڑی اپنے واسطے کر دے۔ اسی اپنے واسطے جنت پسند کرنے آؤ، جنت پسند کرنے آ تے رب دے گھر اندر آئے آؤ۔ مومنوں، آپ بھی بچنا ہے، اپنے گھر والوں بھی بچانا ہے، آپ بھی جنت جان دی کوشش کرنی ہے تے اپنے گھر والوں بھی جانا ہے، جان دی کوشش کروانی ہے۔ اللہ میں قربان جاواں پہلی بات، ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا، کہ رب کائنات فرماندے نے واقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین۔ رب کائنات فرماندے نے وہابیو، اوے سنیو، میرے نبی دا کلمہ پڑھنے والوں، اللہ کریم کہہ رہے ہیں کسے ایسے چاہ دے اندر نہ رہنا، اسی قبراں تے سجدے نہیں کردے، اسی چادراں نہیں چاڑدے، اسی کڑے نہیں پاؤندے، اسی فقیراں کولوں نہیں منگدے، کسے ایسے چاہ دے اندر نہ رہ جانا۔ رب کائنات فرماندے نے واقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین۔ نماز قائم کرو، مشرک نہ بن جاؤ۔ پتہ چلے آؤ جڑا بندہ نماز نہیں پڑھدا، اللہ دی قسم پاویں وابی ہوے، پاویں بریلوی ہوے، پاویں دیوبندی ہوے، مشرک بین العبد و بین الکفر ترک الصلاۃ۔ اللہ دے پیارے پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں، آگے کے نام نے فرمایا، لوگوں، مسلمانوں کے درمیان تے کافراں دے درمیان اگر کوئی چیز فرق کر دیے تے نماز کر دیے، بین العبد و بین الشرک ترک الصلاۃ۔ مسلمانوں کے درمیان تے مشرکاں دے درمیان اگر کوئی چیز فرق کر دیے تے نماز کر دیے، آگے کے نام فرماتے ہیں، لوگوں، جڑا بندہ نماز نہیں پڑھدا وہ کافر مسلمان کوئی نہیں۔ اللہ دے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والوں، میرے نبی اپنے مصلی پاک تے کھڑے ہوئے نے، آمینہ دے لال عشاء دی نماز دا ٹائم ہے، میرے نبی علیہ السلام غصے دے اندر آ گئے، آگے کے نال فرماندے نے، صحابیوں، میرا دل کر دے میں مصلی تے کسے ہور نو کھڑا کر دیواں، میں مدینے دیاں گلیاں تے چکر لگاواں، انہاں لوکاں دے گھراں نو میں اگ لا دیواں جڑے نماز پڑھن واسطے مسجد دے اندر نہیں آوندے، نماز پڑھدے نے پر گھر دے اندر پڑھ لیندے نے، مغرب جماعت نال پڑھ لے، عشاء گھر اندر پڑھ لے، ظہر جماعت نال پڑھ لے، عصر جماعت نال پڑھ لے۔ اللہ دے نبی فرماندے
دے رہنے والوں یہ کیڑا نبی کہہ رہے جنہیں طیف دی وادی اندر بددعاواں نہیں دتیاں جنہیں اپنی بیٹی دی شہادت تے بددعاواں نہیں دتیاں جنہیں مکے اندروں نکلدیاں بددعاواں نہیں دتیاں جنہیں اللہ اکبر مارا کھا کے بھی بددعاواں نہیں دتیاں اتھے اللہ دے نبی بے نمازی واسطے کہہ رہے نے میرا دل کر دے میں قرآن اگ لا دیواں جنہیں قرآن در نماز پڑھ دے نے فرد نماز واسطے مسجد دے اندر نہیں آندے اوے لالے موسے دے رہنے والوں لوگوں جڑا نماز پڑھدا ہی کوئی نہیں جڑا پڑھدا ہی کوئی نہیں اوندا کی بنے گا میرے نبی نے اون دے بارے کی جذبات ہون گے ایک گروہ ایک قبیلہ میرے نبی دے کول آیا اللہ دے نبی جی بیعت کرنی ہے فرمایا کرو ساڈیاں کچھ شرطاں نے کی شرطاں نے پہلی شرط زکات دیاں گے روزے بھی رکھاں گے لیکن اللہ دے نبی اسی نماز نہیں پڑھنی اللہ دے نبی نے اپنا ہاتھ مبارک کھینچ لیا فرمایا جس دین اندر نماز کوئی نہیں اس دین اندر خیر اچھی بولو جڑے بول سکتے ہو دین اندر خیر جنہوں رب نے زبان دی تھی صرف وہ بولے جس دین اندر نماز کوئی نہیں اس دین اندر خیر ہے کادا دین ہے ہو کادا مسلمان ہے پانچ ٹیم اللہ اکبر موزن ترلے پہ مارتا ہے حیا علی الصلاۃ مسیتے یا حیا علی الفلاح فلاح مسیتے بھی یہ کہتے نہیں فلاح دکان دے بھی فلاح ڈیرے دے فلاح چوک اندر نبی کہتے ہیں فلاح مسجد اندر یہ کہتے نہیں فلاح گھر اندر فلاح بچیاں دے کول فلاح دکان پہ فلاح ایجنسی تے فلاح گڈی دی ڈرائیونگ تے نہیں فلاح مسجد اندر کوئی فلاح لبنے والوں مسجد آنا پڑے گا کیڑا عذر ہے جڑا نماز نہیں پڑھ دے لتاں موجود نہیں ہاتھ موجود نہیں اکھاں موجود نہیں ٹور نہیں سکتے کیڑا عذر ہے نماز نہیں پڑھتے کوئی ایک حالت بیان کر دیو جس حالت چ نماز دی معافی ہوے ایک حالت جنگ دے دوران موت دا فرشتہ سر تے کھلوتا ہے نماز دی معافی بولو ہے وے پتہ نہیں کدھروں تیر آ جانے پتہ نہیں کدھروں تلوار آ جانے جنگ دے دوران نماز دی معافی کوئی نہیں تو کار ایسی چ بہ کے نماز دی معافی رب کولوں کیویں لے لے گا جنت لینی جنت کیویں لینی ہے آمینہ دے لال میں تیری عزت تو قربان جاواں اللہ دے نبی دیاں نمازاں کوئی مائی دا لال ثابت کر سکتا ہے کہ نبی پاک نے ساری زندگی ایک نماز چھٹی ہوئے بولو کسے صحابی نے چھٹی ہوئے کسے تابعی نے چھٹی ہوئے جڑا نماز نہیں پڑھتا وہ ولایت نو پہنچ نہیں سکتا اللہ دے نبی فرماندے نے میں معراج تے گیا اللہ نے مینوں تحفہ دتا رب نے اپنے محبوب نو کینوں بولو رب دا محبوب تسی اپنے محبوب نو تحفہ دیو تے سب نالوں چنگا اچھی بولو سب نالوں اچھا چنگا اعلی خوبصورت کہ رب اپنے محبوب نو تحفہ دے رہے 50 نمازاں اللہ دے نبی آئے موسیٰ علیہ السلام نے واپس بھیجیا پھر حدیث مختصر سناواں 50 جو رہ گیا اچھی بولو 5 رب کائنات فرمانے میں محبوب جی میں رب دے فیصلے بدلیا کر دے نہیں میں 50 آکھیاں نے 5 لے کے جا رہی ہیں محبوبہ تیری امتی پڑھن گی 5 میں رب 50 دا ثواب عطا فرما دیا گا کوئی پڑھنے والے پڑھو جماعت نال پڑھو دے 27 دا کچھ بولو 27 دا تے جے مدینے نبی پاک دی مسجد چ پڑھو 1000 نماز دا ثواب صحیح حدیث دے مطابق جماعت نال پڑھو تے 27000 تے جی اللہ تانوں بیت اللہ لے جائے جانے ٹیٹے ڈھیلے تسی لگدے ہو میرا تے نہیں لگدا خیال تسی جانے کنے جانے زیارت کرواؤ ہاں ماشاءاللہ تھوڑی جی آواز اور کھولو میں انہاں کو 2-4 شعر سنا دیاں بیت اللہ
جانا ہے جڑا حرم چ ایک نماز پڑھتا ہے پتہ کنیاں نمازاں دا ثواب ہے بولو وہ جنہ جانا ہے وہ تو بولو 1 لاکھ تے جی امام حرم دے پیچھے جماعت نال پڑھیے تے اللہ دی قسم 27 لاکھ نماز دا ثواب پر یہ نہیں کرنا کہ اوتھے پڑھ آیا انج نہیں کرنا کئی اوتھے جاندے نے آندے میں کٹھیاں پڑھ رہا ہوں استغفر اللہ او بے ایمانا تینوں رب نے اپنے گھر دی زیارت اس واسطے کرائی ہے کہ لوگوں کو دھوکا دیندا پھر میں کٹھیاں پڑھ آیا اللہ اکبر کہ نماز پڑھو تے کنیاں دا بولو ایک بار کنیاں دا اللہ مدت گزری یہ شکتیاں نو جو کی سانگ بڑھان نو جی کر دے تیرے کر دے توانے ہائی نٹھ نٹھ کے میرا پھیریاں بان نو جی کر دے اللہ مدت گزری یہ شکتیاں نو جو کی سانگ بڑھان نو جی کر دے تیرے کر دے دانے نٹھ نٹھ کے میرا پھیریاں بان نو جی کر دے تیرا کر ویکھا تیرا کر ویکھا تیرے کر وچ رکھ رکھ سر ویکھا تیرا کر ویکھا تیرا کر ویکھا تیرے کر وچ رکھ رکھ سر ویکھا جتھے ایک نماز دی لکھ بنتی جتھے ایک نماز دی لکھ بنتی اوتھے عمراں لگان نو جی کر دے جدہ جدہ کر دے اونچی کہہ دے سبحان اللہ اللہ مدت گزری یہ شکتیاں نو جو کی سانگ بڑھان نو جی کر دے میرا جی کر دے میرا دل گر دے بیت اللہ اکھیاں دے وچ پھر دے میرا جی کر دے میرا دل گر دے بیت اللہ اکھیاں دے وچ پھر دے بلا چک کے کانپے دے سینے تو بلا چک کے کانپے دے سینے تو سینہ نال لگان نو جی کر دے اللہ سانو بیت اللہ دی زیارت نصیب فرما اللہ اکبر اللہ کوئی کائنات والیو اوتھے دی جا کے اونے پڑھ رہی ہے جنہیں ایتھے پڑھ رہی ہے کیڑا عذر ہے جڑا رب دے آواز دے فرشتے پڑھ رہے کنے فرشتے نے زمین تے بیت اللہ آسمانہ تے اللہ نے بیت المعمور بنائے جنہ طواف فرشتے کر دے کون کر دے نے فرشتے آمینہ دلال فرمانے نے ایک وقت اندر 70,000 فرشتہ طواف کر دے جڑا ایک بری کر لیتے ہیں دوبارہ قیامت تک ان دی باری آنی اتنے فرشتے اللہ کے نبی فرماتے ہیں سدرۃ المنتہا درخت کیڈا بڑا درخت ہے جدے پتے تے شاخاں آسماناں تے تے جدیاں جڑاں زمین اندر نے کیڈا بڑا اللہ کے نبی فرماتے ہیں ہاتھی نہیں ہاتھی اون دے کان ورگے ہوندے ہر پتے تے ایک فرشتہ بیٹھا ہے کی کہندا ہے سبحان اللہ اور تسی بھی کہو کی کہندا ہے پھر پڑھ دو کی کہتے ہیں ڈیوٹی لگی قیامت تک انہیں پڑھتے رہنا ہے سبحان اللہ الحمدللہ سانو رب نے کیوں پیدا کیتا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا رب نے جنت دینی ہے تے رب ویندا پیا کیڑا کیڑا جنت دے اندر جان دی قابل ہے کیڑا کیڑا جنت چ جان دی قابل ہے کیوں جی جنت چ جانے انشاءاللہ بولو پھر رب دی مرضی دے مطابق زندگی گزارو اللہ دی قسم جنت پکی ہے انشاءاللہ اللہ
اللہ اکبر. یار عذر نے کی عذر ہے؟ ذرا توجہ کرے ہو. حضرت محمد رسول اللہ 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 میں قربان جاواں عذر پیش کیتا جاندا ہے. میں بچیاں نو چھڈن جا رہا ہاں. میرے گھر پرونے آئے نے دکان تے کوئی نگاہ دا ٹائم ہے. یہ کوئی عذر نہیں یار. میں تینوں عذر سناواں. مسلم شریف دی روایت ہے. حضرت عبداللہ بن مسعود حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ نبینا صحابی ہے. یہ نبینا صحابی جدے بارے قرآن پہ کہتے ہیں بسا وتولوا شکری کرے تے نماز نہ پڑھے. اللہ اکبر اللہ. حدیث مصطفیٰ سنو تے میں اپنی بات اگے ٹورا پکی گل ہے. اللہ
اللہ دے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے بیل گڑا. کیڑا گڑا؟ بیل گڑا. اللہ دے نبی فرماندے نے اس گڑے دے اندر اگر پتھر سٹیا جاوے 50,000 سال لگ جان گے اس پتھر نو اودی تہ تک جانے. اینا ڈوگا گڑا کنہ نے جانے؟ نمازیاں نے. قرآن کہتے کہڑے نمازی؟ جڑے کدی پڑھ لیندے سن کدی چھڈ دیندے سن. نماز نو مذاق بنان والے ظہر پڑھی اثر چھڑ دیتی, پھر مغرب پڑھ لی, پھر عشاء پڑھ لی, فجر چھڑ دیتی. یہ مذاق ہے. بیل گڑا انہاں واسطے تیار ہے جڑے نمازاں دے اندر دکاناں دا حساب کردے. کیڑا آیا کیڑا گیا؟ جڑے کھلوتے رب سامنے دل ہونا دا کتھے گال بیوی بچیاں ماں باپ سستی کرنے والے. کدی اپنے قاری صاحب نے پوچھا ہے قاری صاحب میں نماز پڑھنا وا ویکھو میری نماز کی دی. ایک بندہ ہاتھ کھڑا کر دے, صرف ایک بندہ جنہیں اپنے امام یا خطیب یا کسی عالم نے پوچھا ہوئے قاری صاحب میں نماز پڑھنا وا صحیح پڑھنا وا کتوں سیکھی ہے سی؟ کدی جدو جہد کی دیئے کسے بازار جائیے نا, کسے مال اندر جائیے نا, کسے کپڑے کی دکان تے جائیے سارے تھان لوا کے تھلے چھوڑ دیتے ہیں. ایوی بیس ایوی بیس ایوی بیس سبزی والے دے ٹوکرے موتے کر دینے ہیں. دنیا کی دکان چ بڑھ جائیے آ نہیں صحیح آ نہیں صحیح. دنیا دا مال خریدن لگیاں تحقیق کرنے تے دین دے معاملے اندر تحقیق دے نو بھول جاندی ہے. کدی قاری صاحب نے پوچھے کہ میں ہاتھ بڑھنا وا صحیح بڑھنا وا یا نہیں؟ کیا نبی پاک ایجی بڑھ دے سن؟ صحابی رسول نماز پڑھتا پہ اللہ دے نبی فرماتے نے پھر پڑھ. انہیں پھر پڑھی, فرمایا پھر پڑھ, پھر پڑھی, پھر پڑھ, پھر پڑھی. یا رسول اللہ مینوں تے نہیں آندی. فرمایا صلو رأیتمونی کما اصلی. اونج پڑھ جے میں محمد پڑھنا صلی اللہ علیہ وسلم. کدی کوشش کیتی ہے؟ ایک صحابی ایک بندے نو نماز پڑھتا دیندا ہے, آندا کتنی دیر ہو گئی ہو؟ آندا 40 سال. آندا انجی مر جاندا تے اللہ نے تیری ایک بھی قبول نہیں سی کرنی. کدی قاری صاحب نو پوچھیا جے قاری صاحب میں رفع نہیں کرنا وا میں صحیح کرنا وا نبی پاک کی سنت کیویں میں رکوع جانا وا صحیح جانا وا میں سجدہ ٹھیک کرنا وا جنیاں میں دعاواں پڑھنا میں صحیح پڑھنا وا. کدی پوچھیا جے؟ بار داخل کران جانے ہاں تے ہیڈ ماسٹر بھی پاگل ہو جاتے ہیں انہیں سوال کرنے ہاں. پرنسپل پاگل ہیڈ ماسٹر پاگل کر دیں گے بار داخل کران جانے ہاں. وہی جنت کا داخلہ لینا ہے کہ نہیں؟ کبھی قاری صاحب نے پوچھے قاری صاحب میں وضو کرنا وا میرا وضو ٹھیک ہے؟ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ ایک بزرگ وضو کر رہے ہیں تے انہوں یہ نہیں آکھیا او بابا لے چٹی داڑھی ہو گئی قبر کے تیرے پیر میں کہ تیرے وضو نہیں کرنا آتا نہیں. حسن میں تیری عظمت تو قربان جاواں. حسن فرمانے نے بابا جی اے دیکھو میں وضو کرن لگا ماں میرا وضو ٹھیک ہے؟ بابے نے جدو حسن دا وضو ویکھیا تے بابا رو پیا. آندا ہے پترا تو تے نبی دا نواسا ہے تیرا ٹھیک ہے میرا ٹھیک نہیں. کیوں نہیں کرتے اپنے وضو نو ٹھیک؟ جڑا بسم اللہ نہیں پڑھتا اوندا وضو نہیں, جڑا وضو نہیں کرتا اون دی نماز نہیں. نماز نہیں وضو کے دوران جڑا حصہ خشک رہ گیا جہنم سے جلایا جائے گا. وہ کدی پوچھو تحقیق کرو جدوجہد کرو پھر اللہ تمہیں استقامت دے دے گا, استقامت مل جائے گی. پوچھو گے انشاءاللہ کیڑا وعدہ کرتا ہے کہ دین دے معاملے تحقیق کرنا کا سجا چوک کے زیارت کرواؤ ہاں پکی گل ہے اللہ جنہاں نے ہاتھ چکے انہاں نو عمل دی توفیق عطا فرما, جنہاں نے نہیں چکی انہاں نو بھی عمل دی توفیق عطا فرما. آخری روایت سنو, فرمایا بے نمازی جہنم چ کتھے ہوئے گا؟ جتھے فرعون ہوئے گا. فرعون کون ہے؟ انا ربکم الاعلی, اپنے آپ کو رب کہنا گا. جتھے نمرود ہوئے گا,
جتھے حمان ہوئے گا اپنے آپ کو خدا کہنے والے اتھے بے نمازی ہوئے گا. ہاں جی پڑھو گے نماز انشاءاللہ. اللہ دے گھر چ ہاتھ ہو چکے ایویں نو خوش کرنے واسطے نہ چکے ہو. او بندہ اللہ نال وعدہ کرے جنہیں 5 ٹائم انشاءاللہ شروع کرنے. پچھلی دا کی ہے الا من تاب وآمن وعمل عملا صالحا حسنات وكان الله غفورا رحيما. جنیاں نہیں پڑھیاں اللہ انہوں نے بھی نیکیاں بڑھا دے. یہ رب دا وعدہ ہے. ہن چکو سجا ہاتھ اللہ کہندا پیا جے 5 ٹائم نماز شروع کرنی انشاءاللہ. اللہ سانو توفیق عطا فرما. پڑھو گے انشاءاللہ. لو آجو ہن دوجے نمبر تے قطع تعلقی. ایک ایسا گناہ ہے کہ جڑا عبادت نو قبول نہیں ہون دیندا. اوے لالے موسے والے ہو خدا دی قسم ایسا گناہ ہے جڑا عبادت نو قبول نہیں ہون دیندا. جمعرات تے سوموار 2 دن اللہ دے کول نامہ اعمال جاندا ہے. اللہ اس بے ایمان دا نامہ اعمال ویندا ہی نہیں. جڑا بھرا نہ لڑے ہے، بہن نہ لڑے ہے، ماں نہ لڑے ہے، باپ نہ لڑے ہے، پتر نہ لڑے ہے، یار نہ لڑے ہے. لیلۃ القدر دی رات اللہ ہر بندے ول ویندا ہے اور ہر بندے دی بخشش کر دے گا. پر ایک مشرک تے دوجا کینہ پرور قطع تعلقی کرنے والے نو رب نے معاف کرنا. جی بولو ہن بول دے نہیں رب نے معاف کرنا. لو سنو میں تھانوں انشاءاللہ 10-15 منٹاں دے اندر سمجھان دی کوشش کراں گا. 10-15 منٹ بیٹھ جاؤ گے نا انشاءاللہ. اللہ پاک تھانوں سلامت رکھے. اللہ تہاڈا بہنا قبول فرمائے. درود پڑھو حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ دے نبی دی حدیث مسلم شریف اندر فرمایا اللہ دے عرش دے نال اللہ دے عرش. اللہ کتھے وے؟ کچھ بولو عرش دے. کئی بے ایمان کہندے نے ہر چیز چل رہا ہے، ہر چیز چل رہا ہے نا. قدرت کے اعتبار نال اللہ شارک تو بھی قریب ہے. ذات کے اعتبار نال الرحمن علی العرش استوى. اللہ اپنے عرش دے. کچھ بولو اللہ کتھے وے؟ عرش دے. اللہ دے عرش دے نال صلہ رشتہ اللہ دے عرش نال لٹکیا ہوا ہے. تے کی دعا کردا ہے اللہ جڑا مینوں جوڑدا ہے اونوں بولو تسی بھی ثواب لے لو. جڑا مینوں جوڑدا ہے اونوں تے جڑا مینوں توڑدا ہے اونوں. میں مسلم شریف دی روایت سنا رہا. قرآن تو بعد بخاری ہے تے بخاری تو بعد مسلم دا رتبہ ہے جس دے اندر کوئی ضعیف من گڑت روایت کوئی نہیں. مسلم شریف دی روایت ہے. اے رشتہ رب کو بار بار دعا کر دے اللہ جڑا مینوں توڑ دے اونوں توڑ دے تے جڑا مینوں جوڑ دے اونوں. اللہ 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 میں قربان جاواں میرے نبی کریم دا کلمہ پڑھنے والوں اللہ اللہ کی کرنے والا رب کائنات دی قسم ہے. جڑا بندہ اپنی ماں نال لڑے، اپنی بہناں نال لڑے، اپنے باپ نال لڑے، اپنے بھائی نال لڑے 3 دن تو زیادہ 3 دن تو زیادہ جڑا بندہ آپس دے اندر سلام نہیں کردا کلام نہیں کردا رب کائنات دی قسم ہے رب دیاں نمازاں قبول نہیں کردا. اللہ دے روزے قبول نہیں کردا. اللہ دے حج قبول نہیں کردا. اللہ دیاں زکاتاں قبول نہیں کردا. اللہ دا صدقہ خیرات قبول نہیں کردا. اللہ دا مسجد بنانا قبول نہیں کردا. بیت اللہ دا طواف بھی کرے تیرا قبول نہیں کردا. صفا مروہ دی سعی بھی کرے تیرا قبول نہیں کردا. بیت اللہ دا حج بھی کراوے اللہ دی قسم اللہ قبول نہیں کردا. آمینہ دے لال فرماندے نے لوگوں رب کائنات اس بندے نو معاف نہیں جے کرنا جڑا بندہ قطع تعلقیاں کرنا والے. جڑا بندہ اس زمانے دے اندر جڑا نہیں چاہتا مینوں مال مل جائے میری زندگی بھی لمبی ہو جائے. ہر بندے دا دل کر دے ہر بندے دا دل کر دے مینوں صحت والی ایمان والی لمبی زندگی مل جائے میں مال ہو جاواں. اللہ مینوں رزق حلال وافر دے دے. مال بھی 2 قسم دا ہوندا ہے. جدوں رب کولوں منگنا ہے تے رزق حلال منگنا ہے. اچھی بولو کیڑا رزق منگنا ہے؟ رزق حلال منگنا ہے. فتنے والا رزق نہیں منگنا. اللہ دے فضل والا رزق منگنا ہے. مسلمانوں اللہ دے نبی فرماندے نے تیرا بندہ چاہتا ہے
नाराज ने, पुत्र ने नाराज ने, भाइयों नूं भाइयों नाल बोले आओ। कई कई साल गुजर गए ने, ये 5 टाइम दा नमाज़ी है, ये तहज्जुद पढ़न वाला, ये अज़ानां देण वाला, खुतबे कहण वाला, ये मस्जिद दी इंतजामिया दा रुकण है, पर सगे भरा नूं नहीं बुलांदा, सगी भैन नूं नहीं बुलांदा, अपने बच्चियां नूं नहीं बुलांदा, अपनी मां नूं नहीं बुलांदा, अपने बाप नूं नहीं बुलांदा, अपनी फुफो नूं नहीं बुलांदा, अपने ताए चाचे नूं नहीं बुलांदा। ते लफ्ज़ शरीके दे बोलदे, केड़े बोलदे? शरीके दे लफ्ज़ बोलदे, शरीके दे लफ्ज़ बोलदे। अल्लाह मैं कुर्बान जावां लोगो, आज शादियां दा सीजन आ जाए, शादी करनी है बेटी दी, शादी करनी है भैन दी, अल्लाह अल्लाह शादी करनी है बेटे दी। लैटा वाले नूं क्या जांदा है, जरा लैटा ठीक तरीके नाल लाई, शरीकां नूं पता लग जाए शरीक कौन ने। ए ताए दे पुत्तर ने गली दी नुक्कर ते रहंदे ने, ए चाचे दे पुत्तर ने शरीक, ए मासी दे पुत्तर ने शरीक, ए फुफी दे पुत्तर ने शरीक। जिन्हां रिश्तियां नूं रब्बे कायनात ने तेरे वास्ते रहमत बनाया, जिन्हां रिश्तियां नूं तेरे वास्ते अल्लाह करीम ने बरकत दा सबब बनाया। एक बंदा मेरे नबी दे कोल आया, आके कहंदा सोनिया मैं गुनाह बड़े कर बैठा, मैनू कोई अमल दसो। अल्लाह दे नबी जी अमल करा, अल्लाह मेरे गुनाह माफ कर दे। अल्लाह दे नबी फरमाते ने बेटिया तेरी मां जिंदा है। अल्लाह दे नबी जी मां ते कोई नहीं, मेरी मां मर गई है। अल्लाह दे नबी फरमाते ने मासी जिंदा है। अल्लाह दे नबी जी मासी जिंदा है। आका फरमाते ने जा मासी दी खिदमत कर ले, अल्लाह तेरी जिंदगी दे पिछले गुनाहां नूं माफ फरमा देगा। इथे मासी की है शरीका, इथे मासी की है शरीका, ताए दे पुत्र शरीका, दाद का शरीका, नाम का शरीका। ओए बेईमाना, जन्नत से जान वास्ते कोई राह खुलदा किथे है? केड़े रिश्तियां नाल जन्नत से जाना ही? तेरे रोज़े कबूल कोई नहीं, तेरियां नमाज़ां कुरान ले आओ, मैं कुरान ते हाथ रख के आखा रब्बे मोहम्मद दी कसम है, कदा ताल की करने वाला तहज्जुद गुजार भी होवे, रब ने उन्हें माफ नहीं करना। ब्लड प्रेशर, टीबी, कैंसर, ब्लड कैंसर, शुगर, ये बीमारियां किथों आईयां ने? जदों दा तू खून दे रिश्तियां नूं शरीका कहना शुरू कीता है, अल्लाह दी कसम बीमारियां आ गईयां। टीवी ते एक प्रोफेसर साहब आउंदे ने, सकातर ने यूट्यूब ते वीडियो पई हुई, आंदे ने लाहौर दा एक बंदा मेरे कोल आया, आंदा जी मैं अमेरिका तो टेस्ट करवा के आया वां, मैनू कैंसर है। बोलो की ये वाकया के सुनाओ सही सनद दे नाल, मैनू कैंसर है। अच्छा जी की किया उन्होंने? 1 महीने का टाइम मिले है। किन्ने महीने का? 1 महीने का। मर जाने, लखां करोड़ों की जायदाद। डॉक्टर साहब तुसी अल्लाह वाले भी हो, दसो मैं की करा? करना की वो दाद के नाल के है ही जी है नहीं, पर फैसलाबाद एक पिंड उत्थे रहंदे, उत्थे रहंदे, कदी गया ही बस जी, साला साल ही गुजर गए ने, राह ही भुल गए ने, कदी नहीं गया, बड़े माड़े ने इस वास्ते कदी मिलन नहीं गया। जा उन्होंने कोल जा, गरीबां कोल जा, दाद के नानके उन्होंने जाके माल दे, प्यार दे, जिदे कोल मोटरसाइकिल कोई नहीं लै दे, साइकिल लै दे, बच्चियां नूं वर्दियां लै दे, बच्चियां दी शादी। वो आ गया सच्चा वाकया, 1 महीना आ गया, पूरा पिंड ही नानका दादका। वो जो वेखिया भी चौधरी साहब आए थे, किसी को की पता है, किसी को की पता है ये क्यों आए? अल्लाह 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 मैं कुर्बान जावां, जो पिंड दे अंदर आया किसी को ट्रैक्टर लै दिता, किसी को मोटरसाइकिल, किसी के बच्चे को साइकिल लै दी, लखां करोड़ां अरबां दा मालिक, किसी का घर बनवा दिता, किसी की बच्ची की शादी करवा दी, किसी के बेटे को नौकरी लगवा दिता। 1 महीना 2 महीना, अल्लाह की कसम मैं सच्चा वाकया सुना रहा हूं। 3 महीने गुजर गए, 3 महीने गुजर गए, यूट्यूब पे सीधा डैमी लिखोगे वाकया आ जाएगा। 3 महीने गुजर गए, इन्हों अचानक याद आया, अचानक याद आया मैं कैंसर का मरीज हाँ, इन्हों 1 महीना टाइम मिले, इन्हें अपनी फैला फूला फलोनिया, 1 महीने का टाइम है, उसे टाइम इन्हें अमरीका का
ایڈمٹ کروایا اسی لیبارٹری کے اندر جا کے ٹیسٹ کروا ڈاکٹر جا کے کہتے تھی مینو 1 مہینے کا ٹائم دیتا سی اج 3 مہینے گزر گئے نے وہ ڈاکٹر کہتے ہیں تو جھوٹ بولنا ہے تو مریض ہی کوئی نہیں ٹیسٹ ہوئے نے کوئی کینسر نہیں کوئی بیماری نہیں اللہ نے ساری بیماریاں دور کر دیتیاں نے رب کائنات دی قسم ہے صرف رشتیاں نو ملن دی وجہ تو اج اپنے بھراواں نال صلح کر لے اپنی بہناں نال صلح کر لے اپنے بیٹیاں نال صلح کر لے اپنی بیٹیاں نال صلح کر لے اپنے ماپیاں نال صلح کر لے اپنے تایاں چاچیاں نال صلح کر لے اپنی ماسیاں نال صلح کر لے اللہ دی قسم ہے اللہ تیرا بلڈ پریشر مکا دے گا اللہ تیریاں شوگر دیاں بیماریاں مکا دے گا تیریاں ٹی وی دیاں بیماریاں مکا دے گا تیرا بلڈ کینسر مکا دے گا اللہ تیریاں بیماریاں ختم کر دے گا میرے تایا جان سگے تایا جان اللہ دی قسم ہے تہجداں پڑھن والے روزے رکھن والے اشراق پڑھن والے نفل و نوافل پڑھن والے مؤذن اذاناں دین والا بغیر تنہا تو اذاناں دین والا مسجد دیاں صفائیاں کرن والا میرا سگا تایا اللہ دی قسم ہے ڈاکٹراں نے 2-3 دناں دا ٹائم دیتا 2-3 دناں دا ٹائم دیتا بابا تسی مر جانا ہے تسی بلڈ کینسر دے اندر مبتلا ہو مینوں پیدا کرن والے دی قسم ہے او رشتے داریاں جوڑن والا او تعلق داریاں جوڑن والا اللہ دا شکر کرن والا بلڈ کینسر دی مرض کے باوجود اللہ نے 1.5 سال زندہ رکھے ہیں کنے سال کدی نہیں لڑیا رشتے داراں نال جے کوئی لڑ بھی پیا ہے تے صلح کیتی خیر دے کام اچھا جی قاضی صاحب تھانوں نہیں پتا تسی آئے ہو شفرے تو تھانوں کی پتا ہوئے میرے رشتے داراں نے میرے تے کنے ظلم کیتے نے بڑے ظلم ہوئے نے اچھا جی میرے ماں پیو نے میرے تے بڑے ظلم کیتے نے کی ظلم کیتا ہے ظلم دیکھے ہو اے ذرا ظلم سن لے ہو ظلم اے جی میرے ابو نے نا مکان دا جڑا فرینڈ ہی ہے وہ میرے بڑے بھرا نو دے دتا تے مینوں پیچھے جگہ دتی اے ماں پیو نے یہ ظلم نہیں کیتا بھی جگہ دی تقسیم ماں پیو ظلم یہ کیتا ہے تینوں جمے جڑا تو دنیا کے آیا کہ ظلم ہوئے ماں پیو نو کیوں نہیں بلاندا 10 سال ہو گئے نے 20 سال ہو گئے نے اے جی قاری صاحب جدوں بھی گل ہوندی ہے بڑے بھرا دا ساتھ دیندے نے میں 10 سال ہو گئے سلام ہی نہیں لیا بڑے ظلم ہوئے ہائے ہائے خدا دی قسم ہے جڑا ماں نہ ناراض ہے جڑا باپ نہ ناراض ہے قادیاں نمازاں قادے روزے نہ پڑھیا کر نماز نہ پڑھیا کر قرآن نہ رب نو تیریاں نمازاں چاہیدیاں نے نہ قرآن چاہیدے ثلاثۃ لا يدخلون الجنۃ العاق لوالدیہ اللہ نے اس بے ایمان نو جنت نہیں دینی جڑا والدین دا نافرمان ہے تیرے والدین تیرے جسم دے 2 ٹکڑے کر کے تینوں کہ ہو جے طالبی دین تو نہ دا دین نہیں دے سکدا تو اگے پیچھے دا رولا پایا ہے اللہ دے نبی نے جہاد تے جانا ہے او کی لین جانا ہے ماں زندہ ہے جی زندہ ہے جا کر جا پھر آ گیا میں جانا ہے کر جا تیجی باری پھر حدیث دے الفاظ اللہ دے نبی فرمان دے تینوں تین ہی موڑے ہے کی لین جانا ہے جہاد تے جاواں گا لڑاں گا تلوار لگے گی خون نکلے گا رب خوش ہوئے گا تے جنت ملے گی اور جنتیوں بولو کی ملے گا سارے بولو جڑے بول سکتے ہو کی ملے گا جنت فرمایا جنت لینی جی جنت لینی جا گھر چلا جا اللہ نے تیری ماں کے قدماں دے قریب جنت نو رکھ چھڈی ہے ماں دی قدر کرو باپ دی قدر کرو رب قادر کریم رحیم ایسا نہیں رحیم کوئی اللہ پاک ورگا بعد رب تو ساری کائنات اندر دوجا کوئی نہیں جے نبی پاک ورگا دنیا داری تے سارے رشتیاں وچوں نہیں جے رشتہ کوئی ماں دے ساگ ورگا پتر پاویں زمانے دا ولی ہووے پتر پاویں زمانے دا ولی ہووے نہیں جے ماں دے پیراں دی خاک ورگا تو جنگ اندر جے تو سکھ جا
کوئی نہیں بعد رب رسول دی ذات نالوں اچھی ماں دی ذات نالوں کوئی نہیں ذات ہی کوئی نہیں تو لڑیا پھرنا ہے انچاں تو مربیاں تو لڑے ہیں بڑے ظلم ہوئے نے کنے ہوئے نے جنہیں آمینہ دے لال بھی ہوئے نے کیوں لالے موسیٰ والے ہو ہے کوئی اس کائنات اندر ایسا مظلوم جیتے تھے میرے نبی نالوں بہتے ظلم ہوئے ہوں وقت کوئی نہیں میں اپنے نبی تے ہونے والے ظلم دساں ٹائم لگ جانے میرے نبی علیہ السلام تے گلیاں او جڑیاں سٹیاں گئیاں آپ دے دندان شہید کیتے گئے مکے جو کڑ دیتا گیا طرح طرح دیاں عزیزاں بیٹی نو نیزہ مار کے شہید کر دیتا گیا اللہ دے نبی دے یاراں نو ماریا گیا حضرت سمیہ صحابی ہے اونٹھاں نال بن کے دو ٹکڑے کر دیتا گیا شرمگاہ چ نیزہ ماریا گیا ابو بکر نو بیت اللہ چ ماریا گیا بلال نو تپ دے گھوڑیاں تے لٹایا گیا کیڑا ظلم نہیں جڑا آمینہ دے لال تے نہیں ہویا اللہ دے نبی مکے آ رہے کتھے آ رہے نے اچھی بولو کتھے آ رہے نے اللہ دے نبی مکے تشریف لے کے آ رہے ہیں میں بالکل شارٹ کٹ کر گیا ہوں اللہ دے نبی مکے آ رہے ہیں میرے نبی دے صحابہ نے تلواراں پکڑیاں ہوئیاں میرے نبی دے صحابہ نے میرے پکڑے ہوئے تیر کماناں پکڑیاں ہوئیاں بدلے دا دینا گیا کوئی کہتا ہے میں ماں دا بدلہ لینا کوئی کہتا ہے میں باپ دا بدلہ لینا کوئی کہتا ہے میں بیٹے دا بدلہ لینا کوئی کہتا ہے میں بیٹی دا بدلہ لینا بدلے دا دینا گیا بدلے دا دینا گیا اللہ دے نبی فوج لے کے مکے آ رہے ہیں میرے نبی دے صحابہ سواریاں پہ بہ کے آ رہے ہیں اللہ دے نبی فرماندے نے بیلیو یہ نہیں کہنا بدلے دا دینا گیا بلکہ کہنا پیار کرن دا دینا گیا رحم کرن دا دینا گیا شفقت کرن دا دینا گیا اللہ دے نبی دی کی مطلب ہے فرمایا جڑا بیت اللہ دے اندر چلا جاوے اونوں کچھ نہیں کہنا جڑا حرم دے اندر چلا جاوے اونوں کچھ نہیں کہنا جڑا ابو سفیان دے گھر چلا جاوے اونوں بھی کچھ نہیں کہنا بچیاں نو کچھ نہیں کہنا بیویاں نو کچھ نہیں کہنا بزرگاں نو کچھ نہیں کہنا ایک میرے نبی دا یار بولیا سونیا ایک جی کہہ دے وہ کسے نو کچھ نہیں کہنا اللہ دے نبی فرماندے نے کسے نو کچھ نہیں کہنا ہندا آ گئی میرے نبی دے چاچے دا کلیجہ چپڑ والی میرے نبی دے چاچے دیاں انگلاں کٹن والی میرے نبی دے چاچے دے ہاتھ کٹن والی میرے نبی دے چاچے دے پیر کٹن والی میرے نبی دے چاچے دیاں اکھاں کٹن والی ایک باری میرے نبی نو آ کے کہندی ہے سونیا مینوں معاف کر دیو اللہ دی قسم ہے میرے نبی نے معاف کر دیتا ہر وحشی آ گیا میرے نبی دے چاچے دے سینے چ نیزہ مارن والا اللہ دے نبی نے انہوں بھی معاف کر دیتا میرے نبی دی بیٹی دا قاتل ہے جتے بارے میرے نبی فرماندے نے صحابیو جتے بھی لبے مار دینا انہوں نہیں چھڑنا انہوں مار دینا بھاوے بیت اللہ دے غلاف اندر لبے اے میرے نبی کو آیا ایک باری آ کے کہتا ہے سونیا اللہ واسطے مینوں معاف کر دے اللہ دی قسم ہے میرے نبی نے اپنی بیٹی دا قاتل نو بھی معاف فرما دیتا ہے کلمہ نبی دا پڑھ دے ہاں احساس نہیں ایک گھر دوجے گھر نو طلاق دے دے بیٹی نو جی تو انہاں نو بلایا کہ سانوں نہ بلائی اسی بھابی ہاں حضرات بات مختصر ہے کہ جڑا 3 دن تو زیادہ کلام نہیں نہ کرتا میں ظلم کی دا چھڑے نے بیٹی نو طلاق ہونا دیکھ پاسے بیٹی نو شہید کر دیتا ہے بے ترتیبہ ناف دے نیچے نیزہ مار کے نبی کی بیٹی شہید کر دیتی میرے نبی نے انہوں بھی معاف کر دیتا نبی دا چاچا جیتا انگ کٹ دیتا گیا اللہ کے نبی نے انہوں بھی معاف کر دیتا ہے حضرات کوئی عذر پیش نہیں کر سکو گے قیامت والے دن تے نہ کم آئے گا اس واسطے لڑے آسان اس واسطے ہاتھ جوڑ کے کماں گا خدا دا واسطے جڑا بھرا لڑے جڑی ماواں پتراں نال لڑیاں نے باپ بچیاں نہ لڑے نے آپس دے اندر صلح کر لو خدا دی قسم صلح اندر خیر ہے جا کے جفی پاڑو پیری پینا پیندا پیری پہ جاؤ اللہ دے نبی فرماندے نے جڑا جھک گیا
جڑا جھک گیا آقا فرماندے نے جھکن نال اگر عزت چاندی ہوئے تے میں محمد کل قیامت والے دن رب کو لے دیاں گا جھکن والے دی عزت نہیں جے چاندی جھکن والے نو پھل لگ دے جھک جاؤ اللہ دی قسمی اللہ اجر دے گا اللہ دوران گفتگو اگر کوئی غلطی ہوگی تے معاف کر دیو اللہ جو بیان کیتے عمل دی توفیق عطا فرما ہاں جی رب دے گھر جو وعدہ کردا ہے انشاءاللہ صلہ رحمی کران گے سارے چک لو سجا تے سارے چک لو نال شرم و شرمی بھی چک لے گا جڑا لڑے انشاءاللہ صلح کرو گے انشاءاللہ اللہ عمل دی توفیق عطا فرما واخر دعوانا الحمدللہ رب سارے محترم بابا جی عارف اور محترم بھائی افضل دی بھائی محمد افضل دی والدہ فوت ہوئے نے آج دا پروگرام بھی انہوں نے رکھے ہوں ٹائم ہے اپنے کہتے نظر سنا دیو ویسے عشاء دا ٹائم تے 12 بجے دی کرنا باشان و امیر معاویہ دا بن دین دا خدمت کار آیا باشان امیر معاویہ دا بن دین دا خدمت کار آیا جیڑا کاتب پاک قرآن دا ہے جیڑا کاتب پاک قرآن دا ہے اسلام دا پہرے دار آیا باشان امیر معاویہ دا بن دین دا خدمت کار آیا جس علم اسلام دا چایا ہے جس علم اسلام دا چایا ہے او ورب و جمدے چھایا ہے او ورب و جمدے چھایا ہے توڑے زور ایرانیاں رومیاں دے توڑے زور ایرانیاں رومیاں دے بن دین دا خدمت کار آیا باشان امیر معاویہ دا بن دین دا خدمت کار آیا جنوں آقا آپ امین آکھن جنوں آقا آپ امین آکھن تے جبرائیل امین آکھن تے جبرائیل امین آکھن لکھے رب دیاں پیاریاں میدانوں لکھے رب دیاں پیاریاں میدانوں لکھے رب دیاں پیاریاں میدانوں قرآن دا پہرے دار آیا باشان امیر معاویہ دا بن دین دا خدمت کار آیا یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين يا حي يا قيوم برحمتك نستغيث يا حي يا قيوم برحمتك نستغيث يا حي يا قيوم برحمتك نستغيث اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم إنا نسألك الجنة الفردوس
ونعوذ بك من النار اللهم إنا نسألك الجنة الفردوس ونعوذ بك من النار اللهم إنا نسألك الجنة الفردوس ونعوذ بك من النار اللهم ارزقنا شهادة في سبيلك واجعل الموت في بلد رسولك. یا اللہ کتنے بھی مسلمان بیکار نے تمام صحت کاملہ عاجلہ ایمان والی لمبی زندگی عطا فرما. یا اللہ بھائی افضل دی والدہ جن کی بڑے گناہ چکیاں نے اللہ انہوں کی قبر میں جنت کا باغیچہ بنا. یا الہ العالمین جتنے بھی تیرے بندے اوپر تیریاں بندیاں تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھیاں نے اللہ میں نہیں جاندا اللہ تو جاننا ہے انہوں کی چاہیے اللہ جو انہاں واسطے بہتر ہے اللہ بھی مکے عطا فرما. اللہ مکے مدینے کی حاضری نصیب فرما. اللہ حج بیت اللہ نصیب فرما. اللہ حج بیت اللہ نصیب فرما. اللہ قبر کے عذاب تو محفوظ فرما. حشر دیاں سختیاں تو محفوظ فرما. اللہ پل صراط کا معاملہ آسان فرما. اللہ نبی پاک دے حقوں روزے کوثر کا پانی نصیب فرما. یا اللہ جنت کے اندر صحابہ اہل بیت اولیاء کا ساتھ نصیب فرما. یا الہ العالمین خواب اندر نبی پاک دے چہرے کا دیدار نصیب فرما. یا اللہ سن پانچ وقت باج مات بکا سچا نمازی بنا دے. یا اللہ حضرت آدم تو لے کے ہون تک جتنے مواحدین مواحدات فوت ہو چکے ہیں اللہ تمام دیاں قبروں جنت کے ٹکڑے بنا دے. اللہ رزق حلال وافر نصیب فرما. یا اللہ قرض داراں دے قرضے اتار دے. یا اللہ تیرے والدین شریف والی ایمان والی لمبی زندگی عطا فرما. یا اللہ ملک شام دے مسلمانوں دی حفاظت فرما. اللہ فلسطین دے مسلمانوں دی حفاظت فرما. اللہ کشمیر دے مسلمانوں دی حفاظت فرما. اللہ برما دے مسلمانوں دی حفاظت فرما. یا اللہ سانو نیک حکمران عطا فرما. اس ملک کے اندر اسلامی قانون کا نفاذ فرما. اللہ جو منگے عطا کر دے ہو جو نہیں منگیا سارے واسطے بہتر ہے اللہ بھی منگے عطا فرما. اللهم صل وسلم على نبينا محمد وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين آمين برحمتك يا رب. تمام بھائی کھانے کے لیے اوپر تشریف لے جائیں. ابھی کھانا ہوگا اذان ہوگی اور اس کے بعد انشاءاللہ جماعت ہوگی. تمام بھائی آرام سے اوپر تشریف لے جائیں.